الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا صدق اللہ مولانا العظیم قال اللہ تعالی فی شان حبیبہ و محبوبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سارے حضرات بآواز بلند اونچی پڑھیے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وَأَصْحَابِكَ يَا سَيِّدِي يَا حَبِيبَ اللَّهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ عَلَيْكَ يَا شَفِيعَ الْمُذْنِبِينَ وَعَلَى آلِكَ وَأَصْحَابِكَ يَا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، عائدہ یاسین جمعۃ المبارک جس نے اندر میں اور تسی حاضر ہاں، اللہ کریم دی پاک بارگاہ چ دعا ہے مالک و خالق کائنات ساڈے ساریاں دا مل بیٹھنا اللہ اپنی بارگاہ لا یزالو بے نیاز اندر مالک قبول اور منظور فرمائے۔ اج دے حسین جمعۃ المبارک اندر جس عنوان دے تحت فقیر نے چند گزارشات آپ حضرات دے گوش گزار کرنیاں، وہ ہے مسئلہ ایصال ثواب۔ انشاءاللہ تعالی العزیز اسی اپنے اس موقف نو ثابت کرن واسطے قرآن بھی پڑھاں گے اور مصطفیٰ دا فرمان بھی پڑھاں گے۔ احباب اگے گزارش وے بڑی توجہ نال میری چند گزارشات انہاں نو رٹ کے جایا جے تاکہ کوئی بد مذہب تواڈے تے اس مسئلے دی بنیاد تے حملہ نہ کر سکے۔ اسی اپنے پچھلے جمعۃ المبارک اندر الحمدللہ کم و بیش 15 حدیثاں پڑھیاں سن۔
نالے اللہ دے قرآن چو ثابت کیتا سی ماں باپ واسطے زندہ ہون تاں بھی دعا کیتی جائے گی، دنیا تو چلے جان گے تاں بھی انہاں واسطے بخشش دی دعا کیتی جائے گی۔ اسال دا مطلب ہے بیجنا۔ اسال دا مطلب کی ہے؟ بیجنا۔ ثواب دا مطلب یہ ہے ایسی چیز جدے ذریعے نال بندہ اللہ دی رحمت دے قریب ہو جائے، ایسی چیز جدے ذریعے نال خود اے بندہ یا اگلے واسطے اگلا بندہ اللہ دی رحمت دے قریب ہو جائے اور دوزخ تو دور ہو جائے۔ ساڈے نزدیک ایصال ثواب کرنا مستحب عمل ہے، جدے کرن تے بہت ثواب ہے، لیکن نہ کرن تے قیامت والے دن یہ دی کوئی پوچھ گچھ نہیں، مواخذہ نہیں۔ لیکن اگر کوئی بندہ ایصال ثواب نو نجائز آکھے، حرام آکھے، پھر اسی انہوں یہ سوال کریں گے ایصال ثواب کرن نو کیا اللہ نے حرام آکھیا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے حرام آکھیا ہے؟ تے جے اللہ بھی حرام نہیں آکھیا، رسول اللہ بھی حرام نہیں آکھیا، پھر تیری حیثیت کی یہ کہ تو ایک جائز عمل نو، مستحسن عمل نو حرام کہہ کے معاذ اللہ تیری سوچ اور تیری فکر مصطفیٰ جان رحمت تو وڈی ہے۔ ایصال ثواب نو نہ قرآن وچ حرام آکھیا گیا، نہ مصطفیٰ دے فرمان وچ حرام آکھیا گیا۔ یاد رکھ لو، ایصال ثواب دو طریقیاں نال کیتا جا سکتا ہے، اپنی بدنی عبادت نال اور اپنی مالی عبادت نال۔ بدنی عبادت کی ہے بندہ نماز پڑھے، حج کرے، اپنے بدن نال نوافل پڑھے، انہاں دا ثواب جان والے نو پیش کیتا جا سکتا ہے۔ دوسرا طریقہ کار یہ ہے کوئی بندہ مسجد نو 10,000 روپیہ دے کے آکھے اے دا ثواب اللہ میری اماں جی نو پہنچا، میرے ابا جی نو پہنچا، اے وے دوسرا طریقہ۔ اور ایک عبادت ہوئے جدے چے بندے دا جسم بھی شامل ہوئے تے مال بھی لگے۔ مثال دے طور تے بندہ حج واسطے جائے، حج وچ بندے دی بدنی عبادت بھی شامل ہے اور بندے دی مالی عبادت بھی شامل ہے، لہذا اے دا ثواب بھی بالکل احادیث صحیحہ دی روشنی چے بندہ جان والے نو پیش کر سکتا ہے۔ اچھا، ساڈے کچھ بیلی نے وہ ساڈے تو اے مطالبہ کر دین کہ سانو قرآن وچوں ختم دا لفظ بھی کھاؤ، حدیث وچوں ختم دا لفظ بھی کھاؤ۔ ساڈے بیچارے بھولے بھالے سنی ہوندے ہیں، کیونکہ سرکار دا فرمان ہے مومن ہمیشہ بھولا ہوندا ہے۔
साडे बेली परेशान हो जाते हैं बई ये सानू कहंदा है भी ख़त्म दा लफज कुरान चो दिखाओ, हदीस चो दिखाओ। जेड़ा बंदा आखे भी ख़त्म दा लफज कुरान चो दिखाओ, हदीस चो दिखाओ, तुसी भी उन्होंने हौली जी पुछया जे ये नमाज दा लफज भी किते कुरान च है? बई साडे तो मुतालबा है वे कि ख़त्म दा लफज कुरान चो दिखाओ, हदीस चो दिखाओ। तुहाडा सवाल की होना चाहिए कि तुसी भी सानू कुरान विचों नमाज दा लफज दिखाओ। वो आखेगा कि कुरान पाक अंदर सलात दा लफज मौजूद है जिदा माना है नमाज। मैं क्या असी भी तेनू यही दसना है जिमें सलात तेरी बोली च आके नमाज बनी है, इस तरह इसाले सवाब दुआ करना मैयत वास्ते जदों साडी बोली च आई तो वह खत्म बन गया। जदों वो साडी बोली च आई तो की बनया? इसाले सवाब खत्म बन गया। क्या किसी मुहद्दिस ने इसाले सवाब का जिक्र किसी जगह ते कीता है? जुमा मुक जाए मेरे नाल चलिया जे नूर मस्जिद की लाइब्रेरी के सामने जिदा नाम है सूफी गुलाम हुसैन लाइब्रेरी। मैं विखावांगा सही मुस्लिम शरीफ का बाब बनिया गया वसूल सवाब इलल मैयत, मैयत वास्ते इसाले सवाब। ऊंची आखो जरा सुभान अल्लाह। मैं क्या होता सारा साल बड़ा बाप दा रौला पाना। इमाम नववी ने यह जड़ा बाप बने वसूल सवाब इलल मैयत, अल्हम्दुलिल्लाह इन तेनों मैयत बना छड़िया है। अगला सवाल साडे बेली करते आंदे ने जेड़ा तुसी दिन मुकर्रर करते हो एदा भी कोई सबूत है? मैं क्या हुणे ही देना। किताब का नाम बुखारी शरीफ है। हजरत सैयदना अब्दुल्ला इब्ने मसूद रदियल्लाहु ताला अन्हो अगले जुमले ते मैनू सुभान अल्लाह आख्या जे ए अब्दुल्ला इब्ने मसूद मेरे मुस्तफा दा ओ सहाबी है जेड़ा मुस्तफा दे नालैन चुकिया करदा सी। बड़ी हौली सुभान अल्लाह दिंदे हो ची आखो जरा सुभान अल्लाह। जेड़े मुस्तफा जान रहमत दे नालैन चुकिया करते सन, मेरे मुस्तफा जान रहमत दी मिसवाक अपने कोल रखते सन। लजपाल नबी जान ते मुस्तफा दे जोड़े चुक के ते अपने सिर ते रखन वाले जिदे बारे लजपाल नबी फरमाया जिन्हें दीन सीखना है अब्दुल्ला इब्ने मसूद तो सीख लवे। हदीस बुखारी शरीफ अंदर है सैयदना हजरत अब्दुल्ला इब्ने मसूद हर जुम्मे रात वाले दिन, उच्ची आखो जरा सुभान अल्लाह, हर जुम्मे रात वाले दिन हदीस बुखारी च ना होवे मैं सुम्मेदार लजपाल नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी अब्दुल्ला इब्ने मसूद हर जुम्मे रात लोकां नूं कुरान हदीस दा दर्स दिया करते सन। उन्होंने दिन भी मखसूस किया, उन्होंने वक़्त भी मखसूस किया। पता लगिया किसी चंगे अमल वास्ते दिन मखसूस करना एक बिदअत नहीं, मुस्तफा दे सहाबा दा तरीका है। लजपाल नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा दा तरीका है। बड़ी मुहब्बत वाले लोग बैठे जे अल्हम्दुलिल्लाह पता लगिया कि असी दिन भी साबित कितों कीता है बुखारी शरीफ विचों। लजपाल नबी ने यह दिन मखसूस नहीं सी कीता लेकिन सहाबी ने यह दिन रख के दसिया है कि अल्हम्दुलिल्लाह दिन मुकर्रर करना बिदअत नहीं है बल्कि लोगों की भलाई वास्ते किसी दिन मखसूस कर देना, उस दिन ही अल्लाह के कुरान नूं बयान करना ऐन कुरान चों भी साबित, मुस्तफा दे फरमान विचों भी साबित। और एक जुमला तुसी होर तवज्जो नाल सुनिया जे ताकि साडा मुकदमा पक्का हो जाए। गजाली आंदा है, लोग आंदे ने गजाली साहब ए जेड़ा इसाले सवाब दा तरीका है किसी एक हदीस विचों साबित कर दिओ जिदे च खाना भी सामने होवे, जिदे च दुआ दा लफज भी होवे। आंदा गजाली साहब एक हदीस पाक चो ए लफज साबित कर दिओ नबी पाक दे सामने छुहारे पे होण, लजपाल नबी ने दुआ कीती होवे
میں کیا جہو جہا سوال تیرا ہے اوہو جہا سوال میرا بھی ہے مینو ایک حدیث وچوں کوئی ایک حدیث ایسی وکھا دے میں آنا روئے زمین تے جتنیاں کتاباں نے حدیث دیاں کسے ایک کتاب چو ایک حدیث ایسی وکھا دے جدے چے ساری نماز کٹھی ہوئے اللہ دی قسم اللہ اکبر کہن والی حدیث وکھری کے ہاتھ بننے والی حدیث وکھری کے رکوع چے جان والی حدیث وکھری کے سجدہ کرن والی حدیث وکھری کے سلام پھیرن والی حدیث وکھری کے او جے تو 50,000 یا 2,000 یا 1,000 یا 500 یا 100 یا کم و بیش 50 حدیثاں کٹھیاں کر کے جے ایک نماز بنائیے اسی بھی الحمدللہ کئی حدیثاں کٹھیاں کر کے ایک ختم شریف بنایا ہے میرے جملے تے غور کریا جے آندا ایک حدیث وچوں وکھاؤ سرکار دے سامنے کھانا بھی پیا ہوئے نبی دعا بھی کیتی ہوئے سرکار دے سامنے کھانا بھی پیا ہوئے نبی دعا بھی کیتی ہوئے میں کیا میرا سوال بھی تیرے تے اے وے سارے قرآن تے سارے حدیث وچوں ایک مینوں حدیث وکھا جدے چے ساری نماز دا کٹھیاں ذکر ہوئے سجدے دا ذکر کسے ہور حدیث چے توجہ ہے سبحان اللہ کہو ذرا اونچی آواز نال بھائی سجدے دا ذکر کسے ہور حدیث چے کان تک ہاتھ اٹھاؤن دا ذکر کسی ہور حدیث چے سجدیاں دا ذکر کسی ہور حدیث چے رکوع دا ذکر کسی ہور حدیث چے میں کیا انیاں حدیثاں کٹھیاں کر کے تے ایک نماز بنائیے اور بولو تو صحیح اتنیاں حدیثاں کٹھیاں کر کے تے ایک نماز بنائیے الحمدللہ اسی بھی جڑا ختم چے عمل کرنے ہاں اسی بھی بہت ساریاں حدیثاں نو جمع کر کے ایک ہی سالے ثواب دا طریقہ بنایا اور انشاءاللہ غزالی پچھلے جمعے قرآن پڑھدا رہا تیرے سامنے حدیثاں پڑھدا رہا اج بھی غزالی مصطفیٰ جان رحمت دیاں حدیثاں پڑھے گا اور انشاءاللہ اللہ دا قرآن پڑھے گا جدے چو اے ثابت ہوے گا کہ جیڑا بندہ کہندا ہے کسے دا کوئی عمل مرن والے نو فائدہ نہیں دیندا الحمدللہ غزالی ثابت کرے گا کہ بعد والیاں دا عمل بھی فائدہ دیندا ہے قبر والے دا عمل بھی باہر والیاں نو فائدہ دیندا ہے پھر جملے تے غور کریا جے بھئی باہر والے دا عمل قبر والے نو فائدہ دیندا ہے تے قبر والے دا عمل باہر والیاں نو فائدہ دیندا ہے اونچی آکھو ذرا سبحان اللہ گج بج کیا کھو ذرا سبحان اللہ میں کیا میں نہیں آندا اللہ کریم دا قرآن آندا جناب سیدنا حضرت موسیٰ علیہ السلام حضرت خضر علیہ السلام ایک بستی چ پہنچے نے اچیا کھو ذرا سبحان اللہ میں نہیں آندا اللہ دا قرآن وے اے جناب سیدنا موسیٰ کلیم اللہ حضرت خضر علیہ السلام حضرات توجہ کریا جے دوویں ایک بستی چ پہنچے نے انہاں نو آکھیا سانو کھان واسطے کھانا دیو سانو کھان واسطے روٹی دیو انہاں کیا ساڈے کول تواڈے واسطے روٹی کوئی نہیں اللہ دا قرآن کہندا ہے اللہ دا قرآن کہندا ہے جناب سیدنا حضرت خضر علیہ السلام ویکھیا ہے ایک دیوار ڈگن دے قریب ہے ایک دیوار ڈگن دے قریب ہے جناب خضر نے او دیوار بنا دیتی ہے جناب خضر علیہ السلام نے او دیوار بنا دیتی ہے جناب موسیٰ کلیم اللہ کیا ہے فرمایا پیارے خضر انہاں سانو کھان واسطے روٹی بھی نہیں دیتی انہاں سانو کھان واسطے روٹی بھی نہیں دیتی تسی فریچی انہاں دی دیوار سیدھی کر دیتی ہے اللہ دا قرآن آندا ہے جناب سیدنا حضرت خضر علیہ السلام فرمایا ہے اے مکان دو یتیم بچیاں دا ہے اس دیوار دے تھلے خزانہ ہے اس دیوار دے تھلے یتیماں دا خزانہ ہے وکان ابوہما صالحا انہاں دا باپ بڑا نیک آدمی سی انہاں دا باپ بڑا نیک آدمی سی اے جڑے دو یتیم بچے نے انہاں دا باپ بڑا نیک آدمی ہے حاجی صاحب نتیجہ نکلیا اگر باپ نیک ہووے اگر باپ متقی ہووے اگر باپ پرہیزگار ہووے اگر باپ اللہ دا ولی ہووے نتیجہ نکلیا ہے او مر بھی جاوے اللہ پچھلیاں نو فائدہ دوا دیندا ہے اگر باپ نیک ہووے او دا فائدہ اولاد نو ملدا رہندا ہے اسے واسطے میرے دادا جی صوفی غلام حسین فرمایا کرتے سن اوے پیر دے پتر نال اے پیر دے پتر نال پیر نال ود کے محبت کریا کر او دی وجہ کی یہ پتہ لگیا قرآن آندا ہے ولیاں دی اولاد نال محبت کرنا اے جناب خضر دا طریقہ ہے جناب خضر علیہ السلام دا طریقہ ہے اللہ دے قرآن چو ثابت ہویا
اللہ دے قرآن چو ثابت ہویا اچھی خضر سبحان اللہ اللہ دے قرآن چو ثابت ہویا جان والا چلا جائے او دی اولاد نو اللہ فیدہ دوا دیندا ہے او دی اولاد نو اللہ فیدہ عطا کردا ہے ہن آج را توجہ کر اللہ دا قرآن میں دوبارہ قرآن دی آیت پڑھ لگیا جے میں میاں صاحب دا شعر سن کے آندے سبحان اللہ اللہ دا قرآن سن کے سبحان اللہ کیا جے فرمایا والذین جاؤ من بعدہم یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان فرمایا جڑے بعد چ آئے نے اللہ دی بارگاہ چ دعا کردے نے مولا جڑے ساڈے تو پہلے ایمان لے کے آئے اللہ جڑے ساڈے تو پہلے ایمان لے کے آئے اللہ ساڈی بھی بخشش کر دے ساڈے انہاں پراواں دی بھی بخشش کر دے ساڈے انہاں پراواں دی بھی بخشش کر دے نتیجہ نکلی آئے جڑے دنیا تو چلے گئے انہاں واسطے دعا کرنا اللہ دے قرآن وچوں ثابت ہو گیا ہے ہن آج ذرا توجہ کر اج تے حاجی صاحب لوکاں دی سوچ بدل گئی ہے لوکاں دے ذہن بدل گئے لوکاں دے تخیلات بدل گئے لوکی آندے نے کسے دا کوئی عمل مرن والے نو فائدہ نہیں دیندا آندے کسے دا کوئی عمل مرن والے نو فائدہ نہیں دیندا غزالی دے سامنے حدیث پڑھنا چاہندا ہے حدیث پاک کتے وے حضرات مسلم شریف اندر لجپال نبی فرمایا ہے جدے جنازے چ 100 بندہ شریک ہو جائے جدے جنازے چ 100 بندہ شریک ہو جائے اجے بھی تسی سبحان اللہ نہیں آکھیا لجپال نبی فرماندے نے جدے جنازے چ 100 بندہ شریک ہو جائے فرمایا او میت واسطے سفارش کرن میت واسطے سفارش کرن اللہ انہاں دی سفارش ضرور قبول کرے گا نتیجہ نکلیا ہے جنازہ میں پڑھ کے دعا کرا جنازہ تسی پڑھو اللہ جان والے دی بخشش فرما دیندا ہے اللہ جان والے دی بخشش فرما دیندا ہے غزالی دوسری حدیث پاک پڑھن لگی ہے اے بھی کتاب دا نام ہے مسلم شریف لجپال نبی فرمایا ہے او جدے جنازے چ 40 بندے ایسے شریک ہو جان جدے جنازے چ 40 بندے ایسے شریک ہو جان جڑے اللہ دا شریک نہیں ٹھہراندے جڑے شرک نہیں کردے لجپال نبی فرماندے نے فرمایا ہوے گا کہ جدے جنازے چ 40 بندے شریک ہو جان جدے جنازے چ 40 بندے شریک ہو جان فرمایا او دے واسطے سفارش کرن اللہ سفارش نو قبول کر کے میت دی بخشش فرما دے گا نتیجہ نکلیا جنازہ تو پڑھے جنازہ میں پڑھا نتیجہ نکلیا ہے جان والے نو جے فائدہ نہ لبدا ہوندا اسلام چ کدی جنازے دا تصور ہی نہیں ہونا غزالی اگلی حدیث پڑھن لگی ہے لجپال نبی فرمایا ہے میری امت امت مرحومہ ہے میری امت امت مرحومہ ہے فرمایا میری امت گناہ لے کے اپنیاں قبراں چ جاوے گی لیکن جدو کل قیامت والے دن اپنیاں قبراں چ اٹھائی جاوے گی لجپال نبی فرماندے نے انہاں دے ذمے گناہ کوئی نہیں ہونا انہاں دے ذمے گناہ کوئی نہیں ہونا پتہ نہیں سبحان اللہ کیڑی غلطی آکھو گے انہاں دے ذمے گناہ کوئی نہیں ہونا یا رسول اللہ یا حبیب اللہ آقا دا مطلب کی ہے لجپال نبی فرماندے نے اہل ایمان دی مغفرت دی دعا دی وجہ تو اہل ایمان دی مغفرت دی دعا دی وجہ تو اللہ انہاں دے گناہ معاف کر دے گا اللہ انہاں دے گناہ ختم کر دے گا میں کیا نتیجہ نکلیا ہے اج تو بعد عقیدہ بنا لے ماں باپ زندہ نے تاں بھی بخشش دی دعا جاری رکھ اگر دنیا تو ٹر گئے نے تاں بھی بخشش دی دعا جاری رکھیا کر جڑا تیرا مسلمان پرائے او دے واسطے دعا کریا کر خدا بھی راضی ہے مصطفیٰ بھی راضی ہے بھئی خدا بھی راضی ہے مصطفیٰ بھی راضی ہے غزالی چوتھی حدیث پڑھن لگی ہے لجپال نبی علیہ الصلوۃ والسلام فرمایا ہے جدو کوئی بندہ
فوت ہو جائے بندہ دنیا تو ٹر جائے او دی حالت اس طرح ہوندی ہے جویں کوئی بندہ ڈب رہا ہووے جویں کوئی بندہ ڈب رہا ہووے لجپال نبی فرماندے نے جڑا ڈبن والا ہووے او اپنے ڈبدیاں آواز دیندا اپنے یاراں نو اپنے بیلیاں نو اپنے مددگاراں نو آندا او لوکو میری مدد کرو میں ڈبن لگیا جے لوکو مینوں بچاؤ لجپال نبی فرماندے اے ہوئی حالت قبر وچ مردے دی ہوندی ہے جدوں او دی اولاد او دے رشتہ دار جدوں او دی اولاد او دے رشتہ دار او دے عزیز و اقربا او دے واسطے دعا کر دے نے او دے واسطے صدقہ کر دے نے او دے واسطے دعا کر دے نے اگلے جملے غزالی دی خطابت دے نہیں لجپال نبی دی حدیث دے نے فرمایا جدوں اے دی منگی ہوئی دعا او دی قبر چ جاندی ہے ایک پاسے ساری کائنات رکھی جائے ایک پاسے دعا رکھی جائے او بولو سبحان اللہ میں کیا ایک پاسے کی رکھیا جائے اچھی آنکھو ذرا سبحان اللہ ایک پاسے رکھی جائے دعا ایک پاسے رکھیا جان ساری کائنات دیاں نعمتاں لجپال نبی فرماندے نے ساریاں نعمتاں ختم ساریاں نعمتاں نو ٹھکرا دے گا او دعا نو قبول کرے گا پتہ لگیا تیری منگی ہوئی دعا ضائع نہیں اے دا فائدہ جان والے نو لبدا اے اچھی آنکھو ذرا سبحان اللہ ایک حدیث اور پڑھنا چاہنا تاکہ تیرے سینے چے ٹھنڈ پہ جائے تیرے سینے چے ٹھنڈ پہ جائے لجپال نبی تشریف لے جا رہے نے آقا اپنی سواری تے بیٹھے ہوئے نے حدیث مشکات اندر بھی موجود ہے حضرات حدیث کا نمبر کیجئے حدیث بخاری اندر بھی موجود ہے حدیث کا نمبر 216 ہے لجپال نبی آقا کریم ایک سواری تے بے کے جا رہے نے اچانک مصطفیٰ دی سواری اچھلی ہے لجپال نبی دی سواری اچھلی ہے آقا کریم فرمایا ہے ایتھے دو قبرانے فرمایا قبر والیاں نو عذاب پیا ہوندا ہے قبر والیاں نو عذاب پیا ہوندا ہے بابا غلام رسول صاحب میرا جملہ تگڑا ہے میں کیا جیڑا نبی زمین دے اتے ہو کے قبر وچ ویکھ سکدا ہے او قبر وچ ہو کے تیرا درود بھی سن لیندا ہے سلام بھی سن لیندا ہے ماشاءاللہ سبحان اللہ کہہ سکتے تو اچھی آنکھو ذرا سبحان اللہ اوے گج بج کے آنکھو ذرا سبحان اللہ لجپال نبی قبر دے اتے کھلو کے قبر وچ ویکھ کے فرمایا انہاں قبر والیاں نو عذاب ہو رہا ہے ہن شیر پڑھا اینی دیر ہو گئی کوئی نہیں پڑھیا اچھی آنکھو ذرا سبحان اللہ اسے واسطے غزالی آندا نیچی نظریں سبحان اللہ تو بڑی ہولی ہے نیچی نظریں کل کی خبریں نیچی نظریں کل کی خبریں کیا انداز نرالا ہے نیچی نظریں سارے بندے رل کے پڑھ لو نیچی نظریں کل کی خبریں کیا انداز نرالا ہے جو غیبی احوال کو جانے وہ میرا کملے والا ہے لجپال نبی فرمایا ہے انہاں قبر والیاں نو عذاب پیا ہوندا ہے انہاں قبر والیاں نو عذاب پیا ہوندا ہے انہاں قبر والیاں نو عذاب پیا ہوندا ہے لجپال نبی ذرا دسیا جے لجپال نبی ذرا دسیا جے اے کیڑی وجہ تو قبر والیاں نو عذاب پیا ہوندا ہے لجپال فرمایا ہے انہاں وچوں ایک ہوے جڑا پیشاب دے چھٹیاں تو نہیں بچدا دوسرا ہوے جڑا چغل خور ہے میں کیا حاجی صاحب میں نبی دی عظمت تو قربان جاواں جڑے چغل خور نو بھی جان دے نے پیشاب دے چھٹیاں تو نہ بچن والے نو بھی جان دے نے
چلو جی پا لو جی ماشاءاللہ سبحان اللہ کہہ سکتے تو اچھی آکھو ذرا سبحان اللہ بڑی ہولی سبحان اللہ تاری ہور اچھی آکھو ذرا سبحان اللہ میں کیا پیشاب بندہ لوکاں دے سامنے کردا کہ لک کے او بولے تے صحیح پیشاب لوکاں دے سامنے کری جاندا کہ لک کے تے چغلی او دی کری دیے کہ ساتھی نو پتہ نہ لگ جائے یعنی جدے خلاف چغلی کریے اونوں پتہ نہ لگ جائے میں کیا واہ مدینے والیا تیری عظمت تے صدقے جاواں کیڑا کدوں مریا کدوں اونے چغلی کیتی ہے میں کیا جس نبی نو چغلیاں دا پتہ ہے انہوں تیرے درود سلام دا نہیں پتہ اچھی آکھو ذرا سبحان اللہ یہی گل غزالی کہہ رہی ہے نیچی نظریں یا اللہ جڑا ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کہ کسی دا محتاج نہ ہوئے نیچی نظریں کل کی خبریں کیا انداز نرالا ہے جو غیبی احوال کو جانے وہ میرا کملے والا ہے صحابی کہندے لجپال نبی نے آمینہ دے لال نے ایک ٹہنی لے کے آقا کریم نے وہ دو ٹکڑے کیتے نے لجپال نبی دو ٹکڑے کیتے نے ایک قبر تے لائیے دوجی قبر تے لائیے لجپال نبی فرمایا ہے جدوں تک ٹہنیاں ہریاں رہن گیاں جدوں تک ٹہنیاں ہریاں رہن گیاں جدوں تک ٹہنیاں ہریاں رہن گیاں انہاں قبر والیاں دے عذاب چ کمی ہوندی رہے گی نتیجہ نکلیا ہے لجپال نبی قیامت تک واسطے دس دیتا ہے اوے جان والے نو پار والیاں دا عمل کل بھی فائدہ دے رہا سی اج بھی فائدہ دے رہا ہے کچھ آکھو ذرا سبحان اللہ جان والے نو کل بھی عمل فائدہ دے رہا سی تے اج بھی عمل فائدہ دے رہا ہے جب تک یہ ٹہنیاں ہری رہیں گی پاختر جدوں تک یہ ٹہنیاں ہریاں رہن گیاں لجپال نبی فرماندے نے قبر والے دے عذاب چ تخفیف یعنی کمی ہوندی رہے گی اچھی آکھو ذرا سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ بڑی ہولی دن دے اچھی آکھو ذرا سبحان اللہ میں نے تھوڑا جا چلا ہوئے فرمایا جدوں تک یہ ٹہنیاں ہریاں رہن گیاں نتیجہ نکلیا اے جڑا اسی قبراں تے ہرے ہرے پھول پاؤنے ہیں نا او بولو تو صحیح او دی اصل حدیث اے وے کہ قبر دے اتے پھول پائیے جے مردہ گناہگار تے عذاب چے تخفیف تے جے اللہ دا ولی ہے تے درجے بلند ہو رہے اچھی آنکھو ذرا سبحان اللہ او تے درجے بلند ہو رہے جے آنکھو تے ایک حدیث اور نہ پڑھا حدیث نمبر 8 اچھی آنکھو ذرا سبحان اللہ یارہ توجہ کر لجپال نبی فرمایا جدو بندہ فوت ہو جائے جدو بندہ دنیا تو چلا جائے او دے جان تو بعد او دے 3 عمل کدی منقطع نہیں ہوں 3 عمل منقطع نہیں ہوندے یا رسول اللہ کیڑے کیڑے عمل نے لجپال نبی فرمایا صدقہ جاریہ کسی نے کوئی مسافر خانہ بنایا ہے کسی نے کوئی نلکا لوایا ہے اے جب تک نلکا لگیا رہے گا جان والے نو ثواب ملدا رہے گا جان والے نو ثواب ملدا رہے گا لجپال نبی فرمایا دوسرا عمل جدی وجہ تو بندے نو فائدہ لبدا ہے فرمایا جن نے علم حاصل کیتا ہے پھر اگے اس علم تو لوکاں نو نفع دیتا ہے لجپال نبی فرمایا جب تک لوکی پردے رہن گے اینو ثواب ملدا رہے گا اینو ثواب ملدا رہے گا حاجی صاحب مینوں قسم اللہ دی عزت دی ایتھے بیٹھے نقطہ میرے ذہن چ آ گیا اے نقطہ ایتھے بیٹھے میرے ذہن چ آیا ہے لجپال نبی فرمایا 3 عمل بندے دے منقطع نہیں ہوندے مرن تو بعد بھی صدقہ جاریہ جیڑا علم پڑھیا تے اگے کسی نو نفع دیتا قرآن نفع ہے کہ نہیں بڑی ہولی جی سبحان اللہ کیے تسا بھائی جدوں تک انہیں قرآن پڑھیا پھر اگے لوکاں نو پڑھایا پتہ لگیا قرآن کوئی پڑھے گا
نتیجہ نکل گیا، تسی اجے بھی غور نہیں کیتا بھائی قرآن کوئی پڑھے گا ثواب انہوں جاری دے گا جن نے علم حاصل کیتا قرآن دا تے اگے لوکاں نو دسدا رہیا۔ اچھی آکھو ذرا سبحان اللہ۔ لاجپال نبی فرمایا تیسرا عمل کیے نیک اولاد مغفرت دی دعا کرے، نتیجہ نکلی آئے حضرات کسے دا کوئی عمل نقصان وچ نہیں بلکہ میت نو فائدہ دیندا ہے۔ اگے غزالی کولو حدیث سن لے انشاءاللہ تیرا ایمان تازہ ہوے گا۔ لاجپال نبی دے صحابی نے نائے حضرت سعد بن عبادہ انہاں دی ماں دا انتقال ہویا بارگاہ مصطفیٰ چ آئے آ کے کیا یا رسول اللہ میں ایتھے موجود نہیں سا، آقا میں ایتھے موجود نہیں سا۔ حدیث بخاری شریف اندر ہے، حدیث بخاری شریف اندر ہے، اچھی آکھو ذرا سبحان اللہ۔ حدیث بخاری اندر ہے، حدیث دا نمبر ہے 2762 2756 نمبر حدیث ہے۔ لاجپال نبی دی بارگاہ چ حضرت سعد بن عبادہ آئے کیا یا رسول اللہ میری ماں دا انتقال ہو گیا ہے، آقا میں تھے کوئی نہیں سا، یا رسول اللہ میں اپنی ماں واسطے کوئی نیک عمل کرا، یا رسول اللہ دا ثواب میری ماں نو ملے گا۔ لاجپال نبی فرمایا ہاں، انہاں ہاتھ جوڑ کے کیا سونیا پھر تینوں گواہ بنا کے کہہ رہا وا آ جیڑا مخراف نامی کھجوراں دا باغ میرا ہے، اے جیڑا مخراف نامی میرا کھجوراں دا باغ ہے اللہ دی راہ چ صدقہ دے دیتا ہے، اس کھجوراں دے باغ وچوں لوکی کھان گے ثواب سعد دی ماں نو جائے گا۔ بھئی کھان گے لوکی ثواب سعد دی ماں نو جائے گا۔ پتہ لگیا اپنے کسے نیک عمل دا ثواب جان والے نو پیش کرنا، اپنے عملاں دا ثواب پیش کرنا اے بدعت نہیں، قرآن چوں بھی ثابت ہے، مصطفیٰ دے فرمان وچوں بھی ثابت ہے۔ دوجی حدیث پھر پڑھن لگیا مشکات شریف اندر، حدیث بالکل صحیح ہے، مشکات حدیث دا نمبر 1912 ہے۔ لاجپال نبی دی بارگاہ چ حضرت سعد بن عبادہ پھر آئے آقا میں اپنی ماں واسطے کوئی عمل کرنا چاہنا، یا رسول اللہ مینوں دسو میں کیڑا عمل کرا۔ لاجپال نبی فرمایا ہے اس طرح کر ایک پانی دا کنواں کھدوا دے، پانی دا کنواں کھدوا دے، پانی دا کنواں کھدوا دے۔ جدوں پانی دا کنواں کھودیا گیا انہاں آکھیا اے سعد دی ماں واسطے وے۔ حاجی صاحب کی مطلب اے دے وچوں پانی لوکی پین گے ثواب سعد دی ماں نو ملدا رہے گا۔ او گج بج کیا کھوجرا سبحان اللہ۔ پتہ لگیا ثواب کنوں ملے گا، سعد دی اماں نو ملے گا۔ اگلی حدیث پھر مسلم چو پڑھن لگیا، حدیث دا نمبر 5091، حدیث دا نمبر 5091۔ لاجپال نبی نے ایک مینڈا ذبح کیتا ہے، کیا مولا میرے والوں بھی قبول کر لے، میری آل والوں بھی قبول کر لے۔ لاجپال نبی دوسرا مینڈا ذبح کیتا ہے، کیا مولا میرے والوں بھی قبول کر لے، میری امت والوں بھی قبول کر لے۔ حاجی صاحب پتہ لگیا ہے اسی بھی جدوں اسالے ثواب کرنے کہنے مولا فلاں دے والوں اسی بھی جدوں اسالے ثواب کرنے تے کی آنے یا اللہ کام میں کر رہا میرے ابے اللہ قبول کر، آ جڑی قربانی میں کرنے لگیا۔ سبحان اللہ کہہ سکتے ہو۔ اور حافظ جی اگر غیر اللہ دا نا آن تے شے حرام آج ہو جاندی ہے تو اللہ ماشاءاللہ ساریاں مسیطاں تے غیر اللہ دے نا پہ ہوئے۔ مسجد بلال بڑی ہولی سبحان اللہ تواڈی، مسجد اقصی میرا خیال میں کوئی گل کر گیا تو انہوں سمجھ نہیں آئی۔ او جے غیر اللہ دے نا پیاں شے حرام ہو جاندی ہے تے مسجد خالد بن ولید گل سمجھ آئی ہے کہ نہیں تو انہوں؟ اچھا چلو ایک گل اور سمجھو، کہندا ویکھو جی اے بکرا انہاں غوث پاک دے نا دا رکھیا ہے، کدے نا دا غوث پاک دے نا دا بکرا رکھیا ہے لہذا اے حرام ہے۔ میں کیا ماشاءاللہ جناب نے عید تے قربانیاں کتنیاں دیتیاں سن؟ کہندا ماشاءاللہ میں 3 قربانیاں دیتیاں۔ میں کیا کدیاں کدیاں؟ آندا ایک اپنے نا دی،
ایک اپنی ماں دے نام دی، ایک اپنے ابے دے نام دی، ایک اپنے نام دی شاہد، ایک اپنے نام دی، ایک اپنے ابے دے نام دی۔ سبحان اللہ کہہ لو اچھی آواز۔ ربانی صاحب سبحان اللہ بھی نہیں دیندے، میں ہن کی کر سکنا؟ اچھی آکھو یار ذرا سبحان اللہ، میں تھوڑا جہا حوصلہ ہوے۔ یہ تقریر مینوں بھی پتہ بھی تہاڈا مزاج کچھ اور قسم دا ہے، میرا اپنا مزاج کچھ اور قسم دا ہے، لیکن میں سن کے ران رہا گیا۔ ایک بندہ کہنا میں بھابی اس وجہ تو آیا، مینوں ختم دی دلیل ہی نہیں لبھی۔ میں کیا تو کسی دلیل والے مولوی کول آیا نہیں نا؟ اور جاگ دے تو سبحان اللہ کہو نا۔ میں کیا قربانیاں کتنیاں کیتیاں؟ کہندا 3، ایک اپنے نا دی، ایک ابے دے نا دی، ایک امی دی نا دی۔ میں کیا نیت کیتی سی بھی اے بکرا میری امی دے نا دا ہے؟ کہندا ہاں جی۔ میں کیا نیت کیتی سی بھی اے بکرا میرے ابے دے نا دا؟ کہندا ہاں جی۔ میں کیا تو تے گیا؟ او بولو تے صحیح۔ میں کیا تو تے گیا ہے نہ تے غیر اللہ دا نا آ گیا؟ کہندا نہیں نہیں غزالی صاحب اے ہے تے ابے دے نا دی، ہے تے امی دے نا دی، لیکن جدوں ذبح کیتی جے میری نیت اے سی اے دا ثواب میری ماں نو جائے، اے دا ثواب میرے ابے نو جائے۔ میں کیا ذبح کرن لگیا کیا کیا سی؟ بسم اللہ کیا سی یا آکھیا سی میری اماں دے نا تے ذبح؟ کہندا نہیں نہیں میں بسم اللہ ہی اللہ اکبر پڑھیا اے۔ اندر توجہ ہے نا؟ میں کیا اسی بھی تینوں اے ہی کہنا چاہنے اسی جڑا غوث پیا دے نا دا بکرا رکھیا ہے، جڑا داتا صاحب دے نا دا بکرا رکھیا ہے، اسی بھی ذبح کرن لگیاں داتا صاحب دا نا نہیں لیا، اسی بھی اللہ دا نا لے کے دسیا ہے۔ یا اللہ ذبح تیرے نا تے وے، ثواب غوث پاک دے نا تے وے۔ اللہ ذبح تیرے نام تے، اللہ ذبح تیرے نام تے، ثواب اپنے ماں پیو دے نام تے۔ اچھی آکھو ذرا سبحان اللہ۔ میں کیا نبی پاک نے بھی دسیا ہے یا اللہ میرے والوں قبول کر لے، میری آل والوں قبول کر لے، اللہ میرے والوں قبول کر لے، میری امت والوں قبول کر لے۔ نتیجہ نکلی آئے نبی 14 صدیاں پہلے دس گئے جدے والوں یہ سالے ثواب کرنا ہوئے او دا نا لینا بدت نہیں، ایک قرآن چو بھی ثابت ہے، مصطفیٰ دے فرمان چو بھی ثابت ہے۔ ماشاءاللہ سبحان اللہ کہہ سکتے تو ذرا اچھی آنکھو سبحان اللہ۔ میری پچھلی جمعے دی تقریر دا خلاصہ تے اس جمعے دی تقریر دا خلاصہ اپنے عملاں دا ثواب جان والے نو پیش کرنا۔ فقیر قرآن چوں بھی ثابت کیتا ہے، مصطفیٰ دے فرمان چوں بھی ثابت کیتا ہے۔ اتنے حدیثاں بہت ساریاں لکھیاں نے، میں بیان کراں تے کم از کم اگلا جمعہ بھی وچ لگ جانا ہے، لیکن اگلے جمعے انشاءاللہ کسی ہور موضوع نال حاضر ہونا۔ تسی سبحان اللہ کہو ذرا اچھی آواز نال، گج بج کے آکھو ذرا سبحان اللہ۔ آندا غزالی صاحب ہے جڑی کٹھی دعا کر دے جے، بڑی ہولی سبحان اللہ تہاڈی یار، اچھی آنکھوں نے میں نے تھوڑا جا حوصلہ ہے۔ آندا غزالی صاحب ہے جڑی کٹھی دعا کر دے جے دی بھی کوئی دلیل ہے؟ میں کیا حدیث دا نمبر 4431 مسلم شریف، اچھی آنکھو ذرا سبحان اللہ۔ حدیث دا نمبر 4431، کتاب دا نام مسلم شریف۔ آقا کریم علیہ السلام دے پیارے صحابی حضرت معاذ ابن مالک فوت ہو گئے۔ شہرات دوسرا دن سی یا تیسرا دن، حدیث مسلم دوسرا دن سی یا تیسرا دن، لجپان نبی دی بارگاہ چ آمینہ دے لال آئے، لجپان نبی تشریف لے آئے صحابہ کو حضرت معاذ ابن مالک دے کر۔ لجپان نبی فرمایا ہے او میرے صحابہ مل کے معاذ واسطے بخشش دی دعا کریے، سارے مل کے معاذ واسطے بخشش دی دعا کریے۔ نتیجہ نکلیا رل کے دعا کرنا اے بدعت نہیں، مسلم دی حدیث تو ثابت ہے۔ اگلی حدیث اس کتاب چو پڑھن لگیا جنہوں لکھن والا امام بخاری ہے، اچھی آنکھو ذرا سبحان اللہ۔ لکھن والا امام بخاری ہے، کتاب دانا ادب المفرد ہے،
بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری، بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری، آتا ہے بخار ان کو نہیں آتی بخاری۔ کتاب دانا الادب المفرد لکھن والے امام بخاری نے محمد ابن سیرین کہندے نے، محمد ابن سیرین کہندے نے، محمد ابن سیرین تابعی نے، اوے اگلے جملے تے سبحان اللہ دی آجے، لجپال نبی فرمایا ہے جن نے مینوں ویکھیا ہے او دے تے بھی دوزخ دی اگ حرام ہے، جن نے میرے ویکھن والے نو ویکھیا ہے او دے تے بھی دوزخ دی اگ حرام ہے۔ لاجپال نبی فرمایا جن نے مینوں ویکھیا ہے او دے تے بھی دوزخ دی اگ حرام، جن نے میرے ویکھن والے نو ویکھیا ہے او دے تے بھی دوزخ دی اگ حرام۔ محمد ابن سیرین کہندے نے میں ابو ہریرہ دی بارگاہ چ حاضر ساں، میں کلا نہیں ساں، الادب المفرد لکھن والے امام بخاری محمد ابن سیرین آندے میں کلا نہیں سا، میرے نال ایک ساتھی ہور بھی موجود، حضرت ابو ہریرہ نے گورے گورے ہاتھ چک کے دعا کی تھی، اللہ مینوں بھی بخش دے میری ماں نو بھی بخش دے، اللہ جڑا ساڈے دوواں واسطے دعا کرے تو اونوں بھی بخش دے۔ صحابی دے جملے پہ دستے نے کسے دی منگی ہوئی دعا ضائع نہیں جاندی بلکہ جان والے نو ایدا فائدہ ملتا ہے۔ اگلی حدیث پاک سنانا چاہنا، لجپال نبی فرمایا اے میرے صحابہ، لجپال فرمایا ہے اے میرے امتیو، فرمایا خبردار رمضان دے مہینے چے اپنے فوت شدگان نو پلنا نہیں، اپنے مرن والیاں نو پلنا نہیں۔ حضرات غزالی حوالے دا ذمہ دار ہے، حدیث سنے گا تیرا ایمان تازہ ہو جائے گا۔ لجپال نبی فرمایا ہے خبردار اپنے مرن والیاں نو پلیا جے نا، خصوصی طور تے رمضان دے مہینے چے، فرمایا رواں اپنے گھر چ آندیاں نے، رواں اپنے گھراں چ آندیاں نے، رواں اپنے گھراں چ آندیاں نے، آ کے آواز دیندیاں نے ساڈے تے مہربانی کرو، ساڈے تے مہربانی کرو، ساڈے تے احسان کرو، ساڈے نال حسن سلوک کرو، ساڈے تے مہربانی کرو۔ بھئی کیویں مہربانی کرنی ہے؟ فرمایا میت کہندی ہے 1 روپیہ صدقہ کرو، 1 روپیہ صدقہ کرو، مسئلہ حل ہون لگیا تیرا سبحان اللہ کہہ ذرا اچھی آواز نال۔ لجپال نبی فرمایا ہے میت کہندی ہے 1 درہم صدقہ کرو یا روٹی صدقہ کرو، او جے روٹی نہیں کر سکتے روٹی دا ٹکڑا ہی صدقہ کرو۔ میت کہندی ہے 1 روپیہ صدقہ کرو، ساڈے تے مہربانی کرو۔ حاجی صاحب نمبر 2، میت کہندی ہے روٹی دا 1 ٹکڑا صدقہ کرو یا روٹی کرو، جو روٹی نہیں تو روٹی دا 1 ٹکڑا صدقہ کرو۔ فرمایا یا 1 آیت پڑھ دو، او صدقے اللہ کرے تو میں گل سمجھا سکاں، یا 1 روپیہ صدقہ کر دیو، نہیں تو روٹی کر دیو، روٹی پوری نہیں دے سکتے تو روٹی دا ٹکڑا ہی اللہ دی راہ چ صدقہ کر دیو۔ اچھا جی وہ بھی نہیں نہ کر سکتے تو پھر کی کرو،
قرآن دی ایک آیت ہی صدقہ کر چھڈو سبحان اللہ تے کہو ذرا اچھی آواز نال حدیث دا میں ذمہ دار ہاں تسی سبحان اللہ کہو ذرا اچھی آواز نال فرمایا قرآن دی آیت پڑھ کے صدقہ کر دیو توجہ ہے نا فرمایا جے بھی نہیں ہو سکتا جی اللہ توفیق دیتی ہے تے کپڑے دا صدقہ کر دیو فرمایا جڑا کپڑے دا صدقہ کرے اللہ انہوں جنت دا لباس پہنائے اللہ انہوں جنت دا لباس پہنائے حاجی صاحب پتہ لگیا ایک قرآن پڑھے گا تاں بھی ثواب جائے گا کپڑا دے گا تاں بھی ثواب جائے گا روپیہ صدقہ دے گا تاں بھی ثواب ملے گا اللہ دی قسمیں ثابت ہویا قرآن دی آیت پڑھیے تے ثواب پہنچ جاندا ہے او جدے ختم تے اسی قرآن دیاں کئی سورتاں پڑھ چھڑیے سبحان اللہ کھونا اچھی آواز نہ فقیر الحمدللہ تقریباً 15 حدیثاں پڑھ چھڑیاں منن والے واسطے ایک ہی کافی ہے جن نہیں مننا وہ سامنے 50,000 بھی رکھ دو انہیں نہیں مننا سبحان اللہ کہو ذرا اچھی آواز نال اگلا حوالہ کتاب دا نام تفسیر در منصور ہولی سبحان اللہ تواڈی بھائی شاہ صاحب ذرا تسی بھی سبحان اللہ اچھی آنکھوں میں تھوڑا جا حوصلہ ہے کتاب دا نام تفسیر در منصور لکھن والا کون امام جلال الدین سیوطی جلد پہلی ہے صفحہ نمبر 834 ہے کنے نمبر صفحہ نمبر 834 ہے لجپال نبی دی بارگاہ ایک صحابی آئے لجپال نبی دی بارگاہ ایک صحابی آئے عرض کیتی یا رسول اللہ میرے گھر سے برکت نہیں سبحان اللہ کہہ لو گے اے سجے کھبے ایک دوجے دا منہ ویکھو بھی کیڑا سبحان اللہ کہہ رہا کون نہیں کہہ رہا یا رسول اللہ یا حبیب اللہ آقا یا رسول اللہ میرے گھر سے برکت نہیں پتہ لگیا برکت رب دیندا ہے لیکن صحابی مصطفیٰ دی بارگاہ چ آ کے دسی آئے کھلے بوئے ویکھ کے اسی تیرے دوارے آ گئے یا اللہ جدا ہاتھ کھڑا ہوئے آواز بھی اچھی ہوئے آج رات تک لگے مصطفیٰ دی زیارت نصیب ہو جائے ہاتھ کھڑا کر کے کہنا کھلے بوئے ویکھ کے اسی تیرے دوارے آ گئے اجے بھی کئی بندیاں نے ہاتھ کھڑے نہیں کیتے اجے بھی کئی بندیاں رل کے نہیں پڑیا اللہ دی قسمیں مدینے والا راضی ہوے گا کھلے بوئے ویکھ کے اسی تیرے دوارے آ گئے سن دمادیا مہرماں دکھیاں بیچارے آ گئے لجپالا کرچے برکت کوئی نہیں لجپالا کرچے برکت کوئی نہیں حدیث سنو گے ایمان تازہ ہوئے گا لجپال نبی فرمایا ہے تو ایت الکرسی کیوں نہیں پڑھدا کھانا سامنے رکھ کے قرآن پڑھن دی دلیل سنیا جے غزالی کولوں تفسیر در منصور جلد پہلی صفحہ 834 انڈر لائن کر کے لے آیا سبحان اللہ دکھا یار اچھی آواز نال لجپال نبی فرمایا تو سورہ فرمایا تو ایت الکرسی تو غافل کیوں ہیں ایت الکرسی تو غافل کیوں ہیں لجپال نبی دی حدیث سامنے کتاب کھلی جے فرمایا جس کھانے تے ہولی ہولی سبحان اللہ تواڈی جس کھانے تے جس سالن تے ایت الکرسی پڑھی جائے اللہ اس کھانے چے اللہ اس سالن چے برکت پا دیندا
لکھن والا او جنوں بگانیاں لکھیا ہے 22 باری حضور دی جاگدیاں زیارت ہوئی ساڈے علماء نے لکھیا اس بابے نو 75 باری حضور دی جاگدیاں زیارت ہوئی امام جلال الدین سیوطی تفسیر در منصور جلد پہلی سبحان اللہ کہہ سکتے ہو اور اس حدیث دی راویہ مومنہ دی ماں اما عائشہ صدیقہ سبحان اللہ کو ذرا اچھی آواز نال لاجپال نبی فرمایا جس کھانے تے آیت الکرسی پڑھی جائے فرمایا جس کھانے تے جس سالن تے جس کھانے تے آیت الکرسی پڑھی جائے اللہ اس سالن وچ اس کھانے چ برکت پا دیندا ہے اللہ دی قسم ثابت ہویا او کھانا سامنے رکھ کے قرآن پڑھنا بدعت نہیں لاجپال نبی دے فرمان تو ثابت ہو گیا اور ایماندار نہ دسو آیت الکرسی اللہ دا قرآن نہیں فرمایا جس کھانے پر آیت الکرسی پڑھی جائے پھر کی ہوندا بھلا اللہ کھانے چ برکت پا دیندا ہے ہن ذہن آیا تہاڈی گل دین چ جیڑا بندہ کہ ایک حدیث میں سارا ختم دکھائیں ان کو ایک حدیث چو ساری نماز بخا صدقے تہاڈی سبحان اللہ بھائی جیڑا بندہ آکھے ایک حدیث چو سارا ختم دکھاؤ انہوں کی آکھنا ہے ایک حدیث چو ساری نماز بخا جدے چ اللہ اکبر بھی ہوئے ہاتھ بننا بھی ہوئے سبحانک اللہ بھی ہوئے سورت فاتحہ بھی ہوئے چلو سبحان اللہ کل نوں کہہ چھڈو آج نہیں کہنی تے ایک حدیث بخا جدے وچ اے بھی ہوئے بھائی رکوع کرنا ہے تسبیح نہیں پڑھنی ہے رکوع چ اٹھنا ہے تو پھر کہڑی تسبیح پڑھنی ہے سجدے چ جانا ہے پھر کہڑی تسبیح پڑھنی ہے سجدے چ اٹھنا ہے تو پھر کہڑی تسبیح پڑھنی ہے سجدے وچ دوجی باری جا کے پھر کہڑی تسبیح پڑھنی ہے اتحیات چ بیٹھ کے پھر کی پڑھنا ہے ایک حدیث چ بخا میں کہیا انیاں حدیثاں چ کٹھیاں کر کے تو ایک نماز پڑھائی اسی تیرے سامنے 15 حدیثاں پڑھ کے تے الحمدللہ ختم ثابت کر چھڈیا جے میں تو اللہ اکبر کتوں لے آیا وہ آئی گل سمجھ کے نہیں یہ اللہ اکبر کتوں سرکار نے فرمایا سامنے رکھ کے آیت الکرسی پڑھیں گا تے روٹی چ برکت آ جائے گی اور گھر چ برکت آ جائے گی ٹائم بہتا ہو جانا ہے نہیں تے حدیثاں تے فقیر نہیں لکھ کے لے آیا ہے حدیث سے پاک ہے ابو داؤد شریف اندر سرکار حضرت سعد بن عبادہ دے گھر گئے کھانا سامنے سی حضور نے پہلے گورے گورے ہاتھ چک کے دعا کیتی اللہ سعد بن عبادہ دے گھر والیاں نو رحمت بھی عطا فرما تے برکت بھی عطا فرما اور سرکار نے دعا کرنے کے بعد کھانا کھایا آئی سمجھ کے نہیں تینوں حدیث نہیں لبدی تے ساڈا کی قصور ہے ساڈے کول آنا سی تینوں تے یہ حدیث ہے آ گئی گل سمجھ کے نہیں جو کہے قرآن سے ختم دکھاؤ تسی کور نماز بھی کھا اور کہے گا قرآن میں صلاۃ ہے تو انہوں کی صلاۃ تیری بولی جو ساڈی بولی چ آئی تو کی بنیا نماز اسی طرح دعا کرنا اپنے نیک اعمال دا ثواب پیش کرنا اس ساڈے ہاں ساڈی بولی چ جدوں آیا تے ختم بن گیا اصال ثواب بن گیا مسلم شریف میں پورا باب ہے وصول الثواب الی المیت میت کے لیے اصال ثواب کرنا یہ پورا باب مسلم شریف میں موجود ہے اللہ کرے میں جو سمجھانا چاہنا سا کسی نو سمجھ آ جائے نہ بھی کسی نو سمجھ نہ آئے تو فقیر جمعے تو بعد اپنی لائبریری چ بیٹھا ہوں جو حدیثیں بیان کی ہیں دکھانا میری ذمہ داری ہے اللہ محبوب علیہ السلام دا صدقہ عمل دی توفیق نصیب فرمائے ایک منٹ اجے نہیں اٹھنا اے ویکھو تواڈے اگے ہاتھ جڑے نے ایویں کسے بندے دی گل سن کے آ جڑی ماں پیو واسطے دعا کرنا ہے اور سال بعد کوئی انہاں واسطے کوئی لنگر پکا کے کسی نے کھوا دینا ہے بدعت نہیں ہے ہم نے ابھی حدیث پڑھی بخاری شریف سے سرکار نے فرمایا ہاں جو تو اپنی ماں کے لیے نیک عمل کرے گا اس کا ثواب تیری ماں کو جائے گا سعد بن عبادہ کیا حضور تو انہوں گواہ بنا کے کہہ رہے ہیں آ جڑا میرا مخراف نامی باغ ہے نا اے اللہ دی راہ چ صدقہ ہے کی مطلب کھان گے لوکی ثواب میری ماں نو
ہم نے یہاں پر بہت ساری حدیثیں پڑھی، سرکار علیہ الصلوۃ والسلام نے کنواں کھدوایا حضرت سعد کولوں، فرمایا اے سعد دی ماں واسطے ہے، کی مطلب پانی لوکی پین گے ثواب سعد دی ماں نو جائے گا۔ خبردار کسے بندے پیچھے لگ کے عقیدہ خراب نہ کریں۔ بزرگ فرماندے نے دکان بدلنی پئی تے بدلنا ہی، مکان بدلنا پیا تے بدلنا ہی، او گڈی بدلنی پئی تے بدلنا ہی، پر خبردار پرانا عقیدہ نہ چھڈیں، پرانا عقیدہ نہ چھڈیں۔ او تیرے پیو دادے نو کلمہ پڑھاؤن والے داتا علی اجویری سن، تو کتھوں دا مسلمان بن کے آ گئے؟ آئیے سمجھ کے نہیں۔ الحمدللہ اسی ممبر پر فقیر نے وہ جو ایک کھچ جے بندے نے اعتراض کیتا سی لا الہ الا اللہ چشتی رسول اللہ، الحمدللہ فقیر نے او دیتے 10 جواب بعد دیتے ہیں۔ حضور غوث پاک رفع یدین کردے سن، اے دے اتے 11ویں والے دن آتے 11 سوال فقیر نے یوٹیوب تے بھی چھڈے نے تے فیس بک تے بھی چھڈے نے، اجے تک کوئی مائی دا لال دا جواب دین واسطے آیا ہی نہیں تے انشاءاللہ قیامت تک آ بھی نہیں سکدا۔ اس واسطے تہاڈا عقیدہ الحمدللہ تہاڈے محفظ جاگ رہا ہے۔ میں اس واسطے آکھیا کرنا کوئی عقیدہ بدلن تو پہلے کہندا میں نے بڑی تحقیق کی ہے۔ وہ ایک بندہ میرے کو آ گیا کہندا جی میں رفع یدین تے بڑی تحقیق کی ہے، میں اللہ دی عزت دی قسم شاہد صاحب میں کوئی سوال کیتا، میں کہ امام بخاری کیڑے سن چ پیدا ہوئے؟ کہندا مینوں نہیں پتا۔ میں کہا تو تحقیق کدی کر کے آیا؟ یا تینوں یہ نہیں پتا بھی امام بخاری کیڑے سن چ پیدا، تو کدی تحقیق کیتی ہوئی؟ الحمدللہ ہمارے پاس آؤ، ہم آپ کو دکھائیں گے۔ ساڈی اللہ اکبر تو لے کے سلام پھیرن تک فقیر تواڈے سامنے نماز انشاءاللہ صرف ثابت نہیں کرے گا، تینوں کھول کے پیا کے کلے گا۔ اور میں آیت سب تو پہلے پتہ کی پڑھی سی؟ وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا، قرآن ہے قرآن۔ جناب سیدنا حضرت خضر علیہ السلام نے نا یتیم بچیاں دی دیوار سیدھی کیتی، موسیٰ کلیم اللہ آکھیا انہاں سانو کھان روٹی بھی نہیں دیتی تے تسی فری چ انہاں دی دیوار بنا دیتی۔ جناب سیدنا خضر فرمایا اس دیوار دے تھلے 2 یتیم بچیاں دا خزانہ ہے۔ وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا، انہاں دا پیو اللہ دا ولی سی۔ وَكَانَ أَبُوهُمَا، قرآن ہے قرآن، انہاں دا باپ اللہ دا ولی سی۔ پتہ لگیا ابا نیک ہوئے تے پچھے اولاد نو فائدے اللہ دیندا ہے۔ اور جے ابا نیک ہوئے تے اولاد نو فائدے لب دے، قرآن پڑھیا میں کوئی حدیث نہیں پڑھی، میں مطلب کوئی بندہ کہ حدیث ضعیف ہے۔ پتہ لگیا ابا نیک ہوئے تے اولاد نو پچھے فائدہ لب دے، تے جے اولاد نیک ہوئے تا میرا خیال ہے میں تو انہوں گل سمجھا نہیں سکیا میں کیا کیا ہے بھائی ابا نیک ہوئے تے مرن تو بعد اولاد نو فائدہ لبے، تے جے اولاد نیک ہوئے تا ابے نو فائدہ لبے گا کہ نہیں بھائی؟ کئی باری ایسی آخیا وہ جمعہ پڑھنا آؤ اپنے چھوٹے چھوٹے بچیاں نو نا انج کر کے باں پھڑو، جمعہ پڑھن لے آؤ، باں پھڑو، مسجد لے کے جاؤ، کادے واسطے؟ تاکہ تیرا پتر نمازی بن جائے، اور تیرا پتر نمازی بن جائے، پرہیزگار بن جائے۔ کیڑا کیڑا بندہ جنہیں ارادہ کیتا انشاءاللہ اگلی نماز پڑھاں گا تے پتر نو نال لے کے جاؤں گا، جمعہ پڑھن جاواں گا تے اولاد نو نال لے کے جاؤں گا۔ میں کئی بار یہ گل آکھی ہے برسر ممبر پھر کر رہا، میں جمعے والے دن اپنے ابا جی دی قبر تو ہو کے آنا تے کوشش کرنا بھی ہر جمعے اپنا کوئی نہ کوئی پتر بدل کے لے کے جاؤں۔ بچارے کٹھے تو نہیں آ سکتے، چلو ایک جمعے ایک نو لے جانا، دوسرے جمعے دوسرے نو لے جانا، کیوں؟ بالآخر میں بھی تو مرنا ہے نا۔ انہاں نو پتہ ہوئے بھی جویں غزالی صاحب اپنے ابا جی دی قبر تے جاندے نے نا، جدوں یہ فوت ہو جان تے اساں بھی آنا ہے۔ اس واسطے جمعے والے دن اپنے والدہ دی قبر دی زیارت کریا کر، اور انہاں نو باں پھڑ کے مسجد چ لے کے آ کر۔ کیڑا کیڑا بندہ جنہیں ارادہ کیتا انشاءاللہ آپ بھی آنا ہے تے اپنی نسلاں نو بھی انشاءاللہ نمازی بنا کے جانا ہے۔ 5-7 بندے ہاتھ کھڑے کیتے میں تو لگتا ہے، اور جنہ دے بیاہ نہیں ہوئے آج ہی نیت کرو، اسلام مذہب ہی ایسا نیت تے بھی ثواب دے چھڑدا ہے۔ چلو ایسے بہانے بیاہ چھتی ہو جائے گا تہاڈا، تسی نیت کرو اللہ سانو اولاد دے تے چلو انہوں نال لے کے جائیں گے۔ اللہ کریم میری تہاڈی حاضری قبول اور منظور فرمائے۔ بما توفیقی الا باللہ، یار زندہ صحبت باقی، انشاءاللہ اگلے جمعے نویں موضوع نال حاضر ہوں۔